لے وی بھراوو، دوستو، بیلیو، میرا اکاؤنٹ وچ 1 روپیہ وی نہیں، لیکن میری ساریاں توں گھنی بوبو ہے۔ کیوں کہ سنیا توں ہن پیسے واپس کر رہیا، مسٹر کیبن، توں ہن پیسے واپس کر رہیا، تے یار پیسے انہاں دے واپس کر دے۔ ساڈا تاں حقہ پانی بند ہویا پیا ہے۔ وی جے کتے دکان تے یا کسے ڈیرے تے بہہ جائیے نا تے ہس پویے تے بندے ساڈے گل لگ جاندے۔ ہاں۔ تیری مہربانی، توں انہاں دے پیسے واپس کر۔ توں انہاں نوں ڈالر وی کھائے نیں، انہاں تینوں پیسے وی کھائے نیں، تہاڈا دوواں دا ہک دوئے نوں داء لاون دے چکر وچ رہے نیں۔ رشتے داراں نے میرے نے جنے وی آن، انہاں مجھاں، کٹے، وچھے ویچ کے تے انہاں تینوں آن پیسے ٹھوکے نیں۔ ہاں جی، مینوں 50,000 نے روپیہ دتا بھئی میں آپدی صحت تے لاواں۔ نہیں، لانے وی چاہیدے۔ تے ہن ایہہ گل اوہ بنی بھئی ہک آہی کن انھی تے ہک آ دھمانوں۔ ہاں۔ اوہ ہن انہاں دوواں دی شادی ہون لگی تے انہاں آکھیا بھئی ہک دوئے نوں دسیا۔ ہک دوئے نوں دسیا، ایہہ اصل گل کو نہ دسی، جس طرح تسی نہیں دسی۔ ہاں۔ جس طرح تسی نہیں دسی، ایہہ انہاں وی ایویں نہ دسی۔ جدوں انہاں گئے تے برات گئے تے انہاں سٹھنی گائی بھئی بھاگ پائے نی کان، بھاگ پائے نی کان چو۔ ہن انہاں اگوں جواب تاں دینا، انہاں آکھیا لاڑا جدوں گھوڑی توں لہسی اودوں تسی جانسو۔ لے وی بیلیو، تسی سنیا بھئی جنہاں دے سچی مچی اکاؤنٹاں چ پیسے نیں، اسی تیری کیون منت پئے کرنے آں بھئی اوہ روپیے انہاں دے ہٹا۔ اوہ دسدے پئے نیں بھئی اوہ آہندا سگنل آؤندے پئے نیں، اوہ نپی آؤ۔ بھئی بوہا کھڑکدا ہے تے اجے کوئی جا کوئی نہیں کردا پیا۔ جس لے ہک واری کسے کرنی ہے جا تے پیسے اکاؤنٹاں چ آ جانے نیں، اسی راضی۔ تے جنہاں دے روپیے نہیں نیں، جنہاں پیسے اکاؤنٹاں چ گھتے ہی نہیں، انہاں دی حال حال چوکھی ہے، اوہ گھنا لیٹدے پئے نیں۔ اوہ لیٹن توں مینوں گل چیتے آئی بھئی عید دے دیہاڑے سی تے بندیاں نے درزی نوں کپڑے دتے۔ اجے ڈنگ دیہاڑی رہندا، بندے گئے کپڑے لون، اگوں درزی نس گیا۔ اوہ بندے حال حال پا چھڈی بھئی آ لو ساڈے کپڑے۔ ہک بندہ بھوئیں تے لیٹے تے حال حال پاوے۔ انہاں آکھیا بھئی ایس بندے دا گھنا جان ہو گیا۔ انہاں اوہندے کول پچھیا بھئی تیرا گھنا جان ہو گیا، انا روندا پیا، ڈاہیں ماردا پیا؟ آہندا نہیں، میں جان توں تاں بچ گیا، اوہ جیہڑا درزی ہے نا، اکھے اوہ میرا میچا لے کے دب گیا۔